الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم. زاریاں ساریاں رب اگے زاریاں ساریاں رب اگے اس نے فریاد فریادیاں دی وس رب دے نفع نقصان سارے طاقت توڑ دیتی اونے آدیاں دی قوم نوح تے فرعون نو غرق کیتا
دعا منی سو مرسلا ہادیاں دی دشمن نبیاں دے رب تباہ کیتے داستان پڑھو بربادیاں دی محمد شفیع تو حق تے کٹ مشکل اگے واری آوے گی دل شادیاں دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینو تینو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمید سن سارے انو تا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات سرزمین عراق دے بت پرستی زدی اور ناعاقبت اندیش قوم نو 950 سال توحید باری تعالی دا درس دین والے عراقی بشندیاں دے معبودان باطلہ ود سوا یغوس یعوق اور نصر دے خلاف تحریک بپا کرنے والے تاریخ انسانی دی اندر پہلی مرتبہ 300 گز لمبا 30 گز اونچا دیو خیکل 3 منزلہ بیری بیڑے دا ڈھانچہ تیار کرنے والے جس دی طویل عرصہ حیران کن مسلسل انتھک دعوتی سرگرمیاں دے نتیجے دے اندر صرف 80 مرد اور عورتاں نعمت ایمان دے نال بہراور ہو سکے جس دی بیوی اور اس دا بڑا بیٹا کنعان او بھی ایمان اور توحید دی نعمت و محروم رہے ہے جو اپنی قوم دی طرفوں مسلسل مذاق استدہاء تان و تشنیع اور ٹھٹھا بازی دا نشانہ بندے رہے نے جس نے اپنی قوم نو راہ راست لیان واسطے ہر ممکن کوشش کی تھی لیکن کوئی بھی تدبیر کارگر ثابت نہ ہو سکی جس نے تنگ آ کر کے اپنی قوم دے خلاف بارگاہ الہی دے اندر استغاثہ دائر کر دیتے جس نو تاریخ دے اندر آدم ثانی دے نام نال یاد کیتا جاندے انہوں دا نام نوح علیہ السلام ہے آئیے اس آدم ثانی نوح علیہ السلام دی حیات طیبہ دا قرآن و سنت دی روشنی دی اندر مطالعہ کرنے ہیں اور اللہ کو دعا کرنے ہیں کہ اللہ سانویں سنا کے صراط مستقیم تے اللہ گامزن ہون دی سعادت نصیب فرما دے سیدنا نوح علیہ السلام سیدنا ادریس علیہ السلام دی تیسری پشت وچوں نے انہاں دے والد دا نام لامک ہے دادے دا نام متوشلخ ہے اور پردادے دا نام خنون ہے اور یہی سیدنا ادریس علیہ السلام دا نام تاریخ دے اندر مشہور ہے غور کرنا میرا توجہ کرنا حضرت نوح علیہ السلام دی قوم سرزمین عراق دے اندر آباد ہے اور اس علاقے دے اندر بنو راسب دے نام نال اے لوگ مشہور نے اس قوم دے اندر
بت پرستی مذہب دی صورت اختیار کر چکی ہے۔ سب تو پہلے بت پرستی حضرت نوح علیہ السلام دی قوم دے اندر اس دا آغاز ہویا ہے۔ 5 انہاں دے اندر ایسے نیک لوگ سن جڑے اللہ دی عبادت کرنے والے سن۔ جدوں فوت ہوئے شیطان نے آ کر کے انہاں نوں ورغلایا کہ تسی انہاں دیاں مورتیاں بنا کے رکھ لو، تصویراں بنا کے رکھو، تاکہ تسی جنی دیر تک تصویراں دیکھتے رہو گے تو ہاڑے دل اندر شوق عبادت پیدا ہوندا رہے گا۔ جی میں انہاں عبادت کی تھی انجی ایسا کرنی ہے۔ وہ نسل ختم ہوئی، اگلی نسل آئی، انہیں انہاں دے سامنے مجسمے بنوا کے رکھ دیتے، اگلی نسل نو انہاں کو سجدہ کروانا شروع کر دیتا۔ حضرت نوح علیہ السلام نے آ کر کے اس قوم نو منع کیتا، فرمایا لوگوں اے ود، سوا، یعوس، یعوق اور نصر، اے 5 جڑے تسا معبودان باطلہ بنائے نے، اللہ دے مقابلے دی اندر نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے۔ حضرت نوح علیہ السلام نے اپنی دعوت دا اعلان کیتے۔ آگے اللہ رب العزت دا قرآن اس باب دا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ اللہ فرمان دینے البتہ تحقیق اسا حضرت نوح علیہ السلام نو انہاں دی قوم دی طرف بھیجیا۔ فرمان دینے یا قوم، اے میری قوم اللہ دی عبادت کرو، نما لکم من الہ غیرو، ادھت سوا کوئی معبود نہیں دے، انی اخاف علیکم، میں خوف محسوس کر، مینوں ڈر لگ دے کتے تہاڈے تے رب دا کوئی بڑا عذاب نہ آ جائے۔ اللہ اکبر، اگو قوم کی کہندی ہے قال الملأ من قومه انا لنراک فی ضلال مبین۔ نبی نو سردار کہن لگے، قوم دے وڈیرے کہن لگے نعوذ باللہ اسی تے تینوں کھلا گمراہ ویکھ رہے ہیں، تو پیو دادے دیاں چھڑ کے اپنی گلاں شروع کر دیتی ہے۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے قال یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین۔ اے تسی مینوں گمراہ کہندے ہو، میں تے عرشاں والے رب دا بھیجیا ہویا رسول۔ اللہ اکبر، اللہ میں تے تہاڈے ول نبی بن کے آیا ہاں، ابلغکم رسالات ربی، میں عرشاں والے رب دے پیغام تہاڈے تک پہنچان واسطے آیا ہاں۔ اللہ اکبر، غور کریوں سونے امیرا توجہ کرنا۔ حضرت نوح علیہ السلام نے اپنی دعوت دا اعلان کر دیتے۔ اللہ اکبر، مگر قوم حضرت نوح علیہ السلام دے آنکھیں نہیں لگ رہی۔ اللہ دا قرآن کہندا ہے فَكَذَّبُوهُ، نبی نوح علیہ السلام نو انہاں لوکاں جھٹلا دیتا ہے۔ اللہ اکبر، اللہ انہاں نے حضرت نوح علیہ السلام دی سیرت دے جناب دعوت دا انکار کر دیتے۔ اللہ اکبر، اللہ حضرت نوح علیہ السلام و نبی نے 950 سال اپنی قوم نو ایوئی دعوت دے رہے نے، اور میری یہ قوم انہاں نو چھڑ کے اس رب دی عبادت کرو نا۔ اللہ اکبر، اللہ تے درد کتنا حضرت نوح علیہ السلام دے اندر، قوم دا خیال کتنا حضرت نوح علیہ السلام دے اندر۔ اگر کوئی بندہ حل چلا رہے ہے حضرت نوح علیہ السلام دے نال نال ترے جاندے نے۔ اللہ اکبر، بھائی تیرا وقت بھی ضائع نہ ہوئے، میں تینوں عرشاں والے رب دے پیغام بھی سنا دے۔ اللہ اکبر، اگر کوئی مسافر جا رہا ہوندا حضرت نوح علیہ السلام دے نال نال ترے جاندے نے۔ اللہ اکبر، بھی میں عرشاں
عرشاں والے رب دا پیغام بھی تیرے تک پہنچا دیاں، تیرا سفر بھی ضائع نہ ہوئے، تیرا وقت بھی برباد نہ ہوئے۔ حضرت نوح علیہ السلام قوم نال اتنی محبت نہ پیار کر دینے، اللہ اکبر، مگر قوم حضرت نوح علیہ السلام دی مخالفتی اتر آئیے، مار مار کر کے حضرت نوح علیہ السلام نو پتھر اندر چن دیتا جاندا، کو لوگ گزرن والا ویندا شاید پتھراں چو خون وگی جاندا ہے، جدو پتھر ہٹائے جاندے سن وچوں حضرت نوح علیہ السلام برآمد ہویا کر دے سن۔ اللہ اکبر، حضرت نوح علیہ السلام، اللہ رب العزت دی کلام پاک دا دوسرا مقام سورہ یونس، اللہ فرماندے نے وَاتَلُوا عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ، اے میرے سونے محبوبہ انہوں حضرت نوح علیہ السلام دیاں خبراں پڑھ کے سناؤ نا۔ اِذْ قَالَ لِقَوْمِهِ، جدو نہ اپنی قوم نو کہ آیا قوم، اور میری قوم دیو لوگو، ان کا نکبر علیکم مقامی وتذکیری بآیات اللہ فعلی اللہ توکلت فاجمعوا امرکم وشرکاءکم ثم لا یکن امرکم علیکم غمۃ ثم اقضوا الی ولا تنظرون۔ حضرت نوح علیہ السلام، غور کری سونے توجہ کرنا، اے پہلی قوم ہے جن نے سب تو پہلے جگت بازی دا اعلان کیتا ہے۔ اللہ اکبر، جن نے سب تو پہلے جگت بازی دا آغاز کیتا ہے۔ حضرت نوح علیہ السلام نو ٹھٹھا کیتا ہے، مخول کیتا ہے، جناب استہزاء کیتا ہے۔ حضرت نوح علیہ السلام نو جناب اگو مخول تے مزاق کیتے نے۔ غور کریوں سونے توجہ کر، حضرت نوح علیہ السلام فرماندے نے، اور میری یہ قوم اللہ اکبر، اللہ غور کریوں سونے توجہ کرنا، حضرت نوح علیہ السلام فرماندے نے، اور میری قوم دے لوگوں، اگر میرا تہاڈے درمیان رہنا تے اللہ دی ایتاں سنا سنا کے تہانو غفلت تو بیدار کرنا اے تہاڈے واسطے ناقابل برداشت ہو گئے ہے۔ تے حضرت نوح علیہ السلام فرماندے نے وَتَوَكَّلْتُ فَاجْمِعُوا، میں اللہ رب العزت دی ذات تے توکل تے بھروسہ کر رہے ہیں۔ خوب سمجھ لو کہ اللہ خالق کائنات تہاڈے اوپر نظراں رکھے ہوئے تسی او دے کولوں پوشیدہ نہیں ہو۔ اللہ اکبر، اللہ تے حضرت نوح علیہ السلام فرماندے نے فَإِن تَوَلَّيْتُمْ، مان لو گے تے ٹھیک ہے، مگر فَإِن تَوَلَّيْتُمْ، اگر تسی انہاں چیزاں دا انکار کرو گے، جے اگر چیزاں چھڑ دیو گے، میریاں تقریراں نہیں سنو گے، میرا وعد نہیں سنو گے، رب دے احکام نہیں سنو گے، فَمَا سَأَلْتُكُم مِّنْ أَجْرٍ، حالانکہ میں تو آڈے کو لو کوئی شے نہیں مانگدا، ان اجریہ الا علی اللہ، میں تے عرشاں والے رب کو لو ہی اجر لینا چاہنا، وَأُمِرْتُ أَنْ أَكُونَ من المسلمین۔ اللہ فرماندے نے، مینوں عرشاں والے رب نے حکم دیتا ہے کہ میں او دا فرما بردار بن جا، تہانوں سیدھی گل دس دیاں، مان لو گے ٹھیک ہے، نہیں تے تہاڈی مرضی، اور رب تے فیصلہ کرنے والا ہے۔ اللہ جی پھر کی ہویا؟ اللہ فرماندے نے فَكَذَّبُوهُ، پھر انہاں حضرت نوح علیہ السلام نو جھٹلا دیتا، انہاں گل کوئی نہ منی۔ اللہ فرماندے نے
فنجیناہو ومن معاہو، پھر اساں نجات دیتی حضرت نوح علیہ السلام نو تے جڑے نال انہاں دے مسلمان ہوئے سن، فی الفلکی اسی انہاں نو ایک کشتی دے اندر سوار کیتے، وجعلناہم خلائفا، پھر اسی انہاں نو لوگاں واسے نائب بنائے، وَأَغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا، پھر اسا کیا ویکھو جنہاں نے ساڈیاں آیتاں دا انکار کیتے، جنہاں نے ساڈی گل نہیں منی، جنہاں ساڈیاں آیتاں جھٹلا دتیاں نے، فانظر کیف کان عاقبۃ المنذرین۔ اللہ فرماندے نے ویکھو میریاں نشانیاں ویکھو، اللہ اکبر، میں رب نے انہاں دا کی انجام کیتے۔ غور کریوں سونے میرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے۔ اللہ اکبر، تیسرا مقام سورہ ہود دے اندر اللہ خالق کائنات فرماندے نے، وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اللہ اکبر، پہلے حضرت نوح علیہ السلام نے نہ بتاں تو روکے ہے، اللہ اکبر، مگر قوم نے گل نہیں منی، پھر نہ حضرت نوح علیہ السلام دی ذات نو ہٹ کیتے، حضرت نوح علیہ السلام نے برات دا اعلان کیتے، مگر نہ پھر بھی نہیں منی۔ ہن جڑے حضرت نوح علیہ السلام دے کول پھر دے سن، جڑے نوح علیہ السلام دی دعوت نو قبول کر چکے سن، جڑے اس وقت دے مومن بن چکے سن، ہن اگلا اعتراض قوم نے انہاں پہ کر دیتا ہے۔ اللہ اکبر، حضرت نوح علیہ السلام نو کہن لگے، جڑے تیرے کول بیٹھے نے سارے غریب جے لوگ نے، ساڑھے وچوں سارے ماڑے نے، ساڑھی عزت تے شان شایان دے لائق نہیں، اے ساڑھیاں صفاں دے وچ بین، اے ساڑھے نال بین، اللہ اکبر، ساڑھے کولو ہٹا دے۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے، تسی تا پتہ نہیں آنا ہے کہ نہیں سدھے رستے تے آنا، تے جنہاں نے دعوت قبول کیتی ہے میں انہاں نو ٹھکرا کے اپنے رب نو ناراض نہیں کرنا چاہندا۔ اللہ اکبر، غور کریوں سونیا توجہ کرنا، حضرت نوح علیہ السلام، اللہ اکبر، خالق کائنات فرماندے نے، میرے نوح جی اللہ سونیا میرے واسطے کی حکم ہے۔ اللہ اکبر، حضرت نوح علیہ السلام جس وقت انہاں نے جناب اگو ہوٹن کرنی شروع کر دیتی ہے، حضرت نوح علیہ السلام نو ٹھٹھا تے مذاق کرنا شروع کر دیتا نے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا میرا توجہ کرنا، کہندے نے دس خاں سانو تیری اوے کی وڈیائی ویکھیے جھگڑے وچ ساڈے نال تو کافی عمر لنگائی ہن لیا عذاب جلدی اوے دیر کیوں لائی ویکھیے سچا تیرے تائیں، کہنے لگے جے تو ایڈا ہی سچا ہے نعوذ باللہ تے جا پھر عذاب لیا جڑا سویر شام دھمکیاں دے ہی جانا ہے کہ رب دا عذاب تو اڈے تے آن والا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کرنا، اللہ اکبر، اللہ تیری سچائی سانو اے نظر نہ آئی قبر قیامت ایویں ایک گل بنائی موت تو بعد سانو اے پوچھے نہ کائی جے پوچھے تا ساتھوں تگڑا نہیں۔ اللہ اکبر، اللہ ایویں ڈرائی رکھے آئی قبر بھی ہوئے گی قیامت بھی ہوئے گی پوچھیا بھی جانا ہے، اسی بڑے طاقتواراں بڑے زور واراں سانو کون پوچھ سکتا ہے۔ اللہ اکبر، اللہ حضرت نوح علیہ السلام دی قوم ویر جاندی ہے۔ اللہ اکبر، اللہ غور کرو سونیا توجہ کرنا، اللہ اکبر، اللہ 950 سال حضرت اے واز سنائی سی
کافراں بدکاراں گل منی نہ کائی سی پھر اللہ دے اگے حضرت اوے عرض سنائی سی ہن لے لے تو بدلے اللہ سائیں اللہ سونے ہن تو جانتے اے جانن میں اپنا وس پورا لا چھڑے میں اپنی پوری جناب طاقت استعمال کر لئیے مگر اے اس باپ تے اڑے نے آ جگ مٹھا ہے اگلا کس ڈٹھا ہے کیڑا مرنا ہے کیڑا رب دی عدالت اندر پیش ہونا ہے اللہ اکبر اللہ خالق کائنات فرماندے نے اوے اللہ فرمایا ہن کشتی بنا تو کافر بدکاراں کولوں خوف نہ کھا تو آوے گا پانی سبنوں آنکھ سنا تو ڈبن گے کافر تھاؤں تھائیں اللہ اکبر اللہ فرمان دینے میرے نبی نو کشتی تیار کرو نا اللہ اکبر اللہ حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کرنا شروع کر دیتی ہے 300 گز لمبی جناب کشتی تیار کیتی گئی حضرت آدم کرویت دے اندر 300 ہاتھ لمبی ہے اللہ اکبر اللہ پہ 30 ہاتھ جناب اس دی چوڑائی ہے اور 30 ہاتھ اس دی اونچائی ہے حضرت نوح علیہ السلام نے حضرت جبرائیل علیہ السلام دی مدد دے نال جناب کشتی تیار پہ کر دینے اللہ اکبر اللہ پھر حضر کشتی بناوے حضرت اے مدد الہی پوچھن کفار ایکی کھیڑ رچائیا حضرت فرمایا اے بیڑی بنائیا اے آوے گا پانی حد نہیں حضرت نوح علیہ السلام تے عرشاں والے رب دے حکم دے پابند نے مگر قوم دی کرتوت ویکھے آجو اللہ اکبر اللہ سن کے کفار حسن اے تاڑیاں مار دے کرن مذاقاں مشرک اے زیدوں نہیں ہار دے ایک دوجے نو آکھن ویکھو کم بیکار دے اے سوچ وچار کردہ نہیں اے پہلی قوم جنہیں اپنے نبیوں نو مذاق کیتے نے اللہ اکبر اللہ جنہاں نے اپنے نبیوں دا ٹھٹھا تے مذاق کیتا ہے پہ جگت بازی دا آغاز کیتا ہے اللہ اکبر اللہ غور کریوں سونیاں توجہ کرنا اللہ اکبر اللہ جڑی نبیاں نو مذاق کرے رب اس قوم نو ذلیل و خار کر دیندہ جے اللہ اکبر اللہ پہ جڑے ممبر رسول دا خیال نہ کرے رب عزت ہو دی بھی نہیں رہن دیندہ اللہ اکبر اللہ غور کرے آجے توجہ کرے آجے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں اللہ فرمان دینے میرے نبی نو ذرا کشتی بناؤ نا کشتی تیار کر دینے حضرت نو علیہ السلام تے قوم کی کہیں دیئے اے پانی دی چھل کدرے نظر نہیں آمدی اے باند برسات ہوئی دنیا کر لام دی ڈنگر پیاسے رہندے جان گھبرام دی فصلانو پانی پورا نہیں اللہ اکبر اللہ قوم ساری کٹھی ہو کے آئیے نبی نو جناب پانی کوئی نہیں جانور پکھے تے پیاسے تڑپ دے پہنے اللہ اکبر اللہ ساڑیاں فصلہ نہیں ہو رہی ہیں باغاں دے اندر شے کوئی نہیں ساڑے بیٹے مردے پہنے نسل ساڑی ختم ہو رہی ہے کوئی کام داسنا حضرت نوح علیہ السلام فرمان دینے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ اے اپنے اللہ کو لو اپنے گناہوں دی معافی کیوں نہیں جے مانگ دے اللہ
اکبر لا گالے وے اسی گناہ نو گناہ ہی نہیں سمجھ دے اللہ اکبر لا جے گناہ نو گناہ سمجھئے تے پھر بندہ معافی اندر تخیر نہیں کردہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ اسی گناہ نہیں سمجھے اساں تا پاجیاں رکھیاں نے انہیں میرے تے چاڑی میں اندے تے چاڑنی ہے اللہ اکبر اللہ سی گناہ نو گناہ ہی نہیں سمجھ دے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ اپنے اللہ کو لو اپنے گناہاں دی معافی منگو کیوں انہو کان غفارا او اللہ تو ہاڑے گناہ معاف کر دے گا کلے گناہ ہی معاف نہیں ہونگے جدو تسی معافی مانگ لو گے پھر فرمایا یرسل السماء علیکم مدرارا پھر اللہ آسمانہ تو رحمتاں دیاں بارشاں نازل کرے گا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ اللہ تو ہاڑے مال بھی بدا چھڑے گا اللہ تو آنو بیٹے بھی عطا کرے گا وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ اللہ تو ہاڑیاں کھیتیاں بھی ہریاں بھریاں کر دے گا وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ تو ہاڑی ندی نالیاں چے پانی بھی موجن کر چھڑے گا غور کرو سونیا توجہ کرنا حضرت نوح علیہ السلام فرمان دینے بس ایک اللہ کو لو اپنے گناہاں دی معافی مانگ لو اللہ اکبر قوم نے حضرت نوح علیہ السلام دی گل نہیں منی اللہ اکبر لا استغفار نہیں کی عرشاں والے رب کو لو معافی طلب نہیں کی تھی اللہ خالق کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے حتی اذا جاء امرنا اللہ فرمان دینے جدوں ایک قوم اپنی حد کراس کر گئی قوم نے جس وقت رب دی نافرمانی کرن اندر حد کراس کر دیتی ہے اللہ اکبر لا حتی اذا جاء امرنا اللہ فرمان دے نے پھر ساڑا حکم آیا کیڑا حکم اللہ فرمان دے وفارت نور کوفے شہر دے اندر جناب ایک کار اندر ایک مسجد دے سین دے اندر ایک تنور روٹیاں پکان والا تنور اللہ فرمان دے نے چل تنورہ ابلنا شروع کر دے اس تنور وچوں پانی نکلنا شروع ہو جاندہ ہے اللہ اکبر پھر کہر طوفان آیا کہر کہار دا تنور چو پانی ویکھو اے جوش سی مار دا چاڑ گئے مومن بیڑی اے فضل غفار دا کفار دی شامت شک نہیں اللہ فرما دینے کل نحمل فیہا من کل زوجین اثنین اللہ فرما دینے میرے نبی نو ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے اللہ اکبر اپنی کشتی دے اندر جوڑا جوڑا بٹھا لے اللہ اکبر اللہ 3 منزلہ حضرت نوح علیہ السلام نے اس کشتی دیاں بنائیاں نے اوپر والی منزل دے اندر سارے انسان نے نیچے والی منزل دے اندر سارے حیوان نے جڑی آخری منزل دے اندر حشرات الارض نے اللہ اکبر اللہ رب العزت فرمان دینے کل نحمل فیہا من کل زوجین اثنین اللہ فرمان دے نبی نو کتیاں دا جوڑا بٹھا لے نبی نو سور دا جوڑا بٹھا لے پر مشرک بین دینا مشرک نہیں بین دینا اللہ اکبر غور کری سونے توجہ کرنا اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں اللہ اکبر فرمایا لوگوں کائنات دے اندر بسنے والے انسان جس وقت حضرت نوح علیہ السلام نے اپنے حواری جڑے ایمان لے کے آئے سن انہاں نو سوار کر لے انہاں جانوراں نو سوار کر لے اللہ فرمان دینے وَقَالَ ارْكَبُوا فِيهَا
بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم۔ حضرت نوح علیہ السلام لالا نام لے کر کے کشتی توڑ چھڑیے، اللہ اکبر وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ وَنَادَى نُوحٌ ابْنَهُ۔ حضرت نوح علیہ السلام دی کشتی جناب اس پانی دی اندر تیر رہی ہے، ایڈیاں ایڈیاں وڈیاں پہاڑاں دی طرح چھلاں آ رہیاں نے۔ حضرت نوح علیہ السلام نے انج کر کے اپنے پتر وال ویکھیا نا، حضرت نوح فرماندے نے یا بنی ارکب معنا، یا بنی ارکب معنا، اور میرے پتر آ میری کشتی کے سوار ہو جا۔ اور حضرت فرمایا اپنے بیٹے کنان نو بیڑی تے چڑھ جا پترا، من رحمان نو کار دے دفع دلوں، اوے دشمن شیطان نو کفار دا ساتھ چنگا نہیں۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے کہا یا بنی ارکب معنا، اور میرے پتر آجا ساڑھے نال سوار ہو جا، وَلَا تَكُنْ مَعَ الْكَافِرِينَ، پتر نہ کافران دا ساتھی نہ بن۔ اللہ اکبر حضرت نوح علیہ السلام نو کی کہندہ قَالَ سَاوِي إِلَى جَبَلِ يَعْصِمُنِي مِنَ الْمَاءِ۔ اللہ اکبر حضرت نوح علیہ السلام نو کہنے لگا با تیری کشتی کے سوار نہیں ہونا، میں اس پہاڑ تے چڑھ کے اپنی جان بچا لانگا۔ اللہ اکبر بیٹے جواب دیتا، اوے میں نہیں آوانگا بیڑی تیری دے وچ، اوے قدم نہیں پاوانگا پہاڑ تے چڑھ کے اپنی اوے جان بچاوانگا، اوتھے اے پانی پہنچے نہیں۔ اللہ اکبر حضرت نوح علیہ السلام فرماندے نے قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، الا من رحم۔ حضرت نوح علیہ السلام فرماندے نے کن آن جواب دیتا، اوے باپ پیارے نو عقل نہ آئی ویکھو، اوے قسمت دے ہارے نو پانی دی چھل وجی، اوے مشرک نکارے نو لگ پیا ڈوبن چارا نہیں۔ حضرت نوح علیہ السلام کی ویندے قرآن بولے وَحَالَ بَيْنَهُمَا، وَحَالَ بَيْنَهُمَا۔ ادھر حضرت نوح علیہ السلام کشتی دے اندر نے سامنے پہاڑ تے پتر چڑھیا کھلوتا ہے، ابا تیری کشتی چے نہیں بہنا ہے، پہاڑ میں نو بچا لے گا۔ قرآن کہندہ ہے وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ، انج کر کے ایک پانی دی چھل ہوندی ہے۔ اللہ اکبر اس پہاڑ دے اوپروں اس بیٹے نو جناب لے کر کے فَقَانَ من المغرقین، انج پانی اندر لے جا کر کے سٹ دیئے تے پتر غوطے کھانے شروع کر دیں دے۔ اللہ اکبر لانو پیارے تائیں اوے ترس سی آمدہ ڈوب دا پتر ویکھ، اوے جریا نہیں جامدہ اللہ دے اگے حضرت اوے عرضاں سنا
آمدہ رکھ لویں اللہ اس تائیں۔ اللہ اکبر، غور کریے سونے توجہ کرنا۔ حضرت نوح علیہ السلام نے عرصہ والے رب اگے پکار کی ہے، فرماندے نے وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي مِنْ أَهْلِي وَإِنَّكَ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ۔ اللہ تیرے وعدے دا میں انکار نہیں کردا، اللہ تیریاں تقدیران دا میں منکر تے نہیں ہاں، اللہ جڑیاں تو گلاں کیتیاں ساریاں ہی سچیاں نے، پر اللہ سونیا ان ابنی من آہلی، اللہ میرا پتر میری آنکھاں دے سامنے ڈوبدا پے جے بچا لویں تے تیرے واسطے اوکھی گل تے کوئی نہیں۔ اللہ رب العزت فرماندے نے کالا یا نوح انہو لیس من اہلک، اے نبی نوح اے تیرا پتر تیرے اہل وچوں نہیں۔ اللہ جی ان دی وجہ کی ہے، میرا خون ہے، میرے گھر اندر جنم لین والا ہے۔ اللہ فرماندے نے انہو عمل غیر صالح، اے میرے نبی نوح تیرے پتر دے عمل چنگے نہیں، جدے عمل چنگے نہ ہوون پاویں نبی دے کر کیوں نہ جمے، اللہ فرماندے نہیں اسی او دا کوڈی بھی مول پاؤندے، کوئی نہیں مول پاؤندے۔ ایتے جی سید دی سین نو سلام ہے، سید خسرے نچائی جائے، کنجر خانہ کروائی جائے، سید دی سین نو سلام ہے۔ اللہ اکبر، غور کر سونیا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ رب العزت فرماندے نے انہو لیس من اہلک، نبی نوح تیرے اہل وچوں نہیں ہے۔ اللہ پتر میرا ہے، حقیقی خون میری کمائی تے پالدا پڑدا رہے ہے، میرے گھر اندر نے پروشاں پائیاں نے۔ اللہ فرماندے نے سارا کچھ ٹھیک ہے، پر انہو عمل غیر صالح، اے دے عمل چنگے نہیں، اسی انہوں تیرے اہل وچوں ہی کٹ دیتے ہیں۔ اوے اللہ جواب دیتا نو سہارے نو کدی نہ چھڑاں تیرے، اوے پتر نکارے نو پانی وچ ڈوباں اج، اوے ٹولے اس سارے نو کافر تے رحم کرنا نہیں، اے اہل نہیں تیرا میرے نبی سہاریا، عمل نہیں چنگے اس دے اوے سوچ بچاریا، جے ہون سوال کی، جے ہون سوال کیتا اوے جاویں گا ماریا، ہوویں گا جاہل شک نہیں۔ اللہ فرماندے نے وَلَا تَسْأَلْنِي مَا لَيْسَ لَكَ بِهِ علم انی اعدک ان تکون من الجاہلین۔ میرے نبی نو ایک باری سوال کر لے آئی، ہن دوبارہ اپنے پتر دے حق اندر سوال نہ کری، جے سوال بھی کریں گا میں تینوں نبیاں دیاں لسٹاں چون جی خارج کر دیاں گا۔ حضرت نوح علیہ السلام رو پیندے نے، فرماندے نے کالا ربی انی، کالا ربی انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي وَأَكُن مِّنَ الْخَاسِرِينَ۔ اللہ اکبر، اللہ کامب گیا نبی رو رو، اوے دیندہ دہائی سی
بخش دے اللہ مینو علم نہ کائی سی پتر دی محبت وچ میں عرض سنائی سی ہون سوال کردہ نہیں گھر دی بیڑی ویکھو نو سہارے دی روڑ گئی لاش اس پتر نکارے دی کوشش ناکام ہو گئی نبی دلارے دی دیتا جواب اللہ سائیں صورت کتے جگہ بیڑی وچ پائی سی ڈوبے کفار سارے کیتی صفائی سی جودی پہاڑ اتے کشتی جالائی سی خود مختار اللہ سائیں اللہ اکبر حضرت نوح علیہ السلام کشتی دے اندر بعد نے لکھے 6 مہینے رہنے 10 رجب تو لے کر کے 10 محرم تک سوار رہنے اللہ اکبر حضرت نوح علیہ السلام غور کریو سونے توجہ کرنا 1050 سال عمر حضرت جناب نوح علیہ السلام نے پائی اللہ اکبر دے جدے وچوں 950 سال صرف اپنی امت دی رہنمائی کر دے رہنے 80 خوش نصیب ایسے سن جنہاں نے حضرت نوح علیہ السلام دی دعوت نو قبول کیتے اللہ اکبر غور کریو سونے میرا توجہ کرنا حضرت نوح علیہ السلام نو پہلی قوم ہے جن نے حضرت نوح نو مجنوں آکھے ہے جنہ حضرت نوح علیہ السلام نو دیوانہ آکھے ہے جنہ حضرت نوح علیہ السلام نو ٹھٹھے تے مذاق کیتے سورہ القمر دے اندر اللہ رب العزت نے اس باب دا اعلان فرمایا ہے اللہ اکبر جدو حضرت نوح علیہ السلام نے کشتی تیار کرنی شروع کی تھی نا اے آ کر کے مذاق کرن لے ہون کہندا سی میں رب دا نبیاں ترخان بنیا بیٹھا ہے سانو تا پتہ نہیں سی کہ نسلم ترخان ہے ایویں نبی دا لبادہ اور کے نعوذ باللہ انج دے ٹھٹھے تے مذاق تے جناب جگتا حضرت نوح علیہ السلام اس قوم نے کی تھی اللہ خالق کائنات نے انہوں دی ایک گل نوٹ کر لے اللہ اکبر نوٹ کرن تو بعد اللہ خالق کائنات نے حضرت نوح علیہ السلام دی اس قوم نو جناب ایسا عذاب دیتا ہے زمانے واسطے عبرت بنا چھڑے اللہ اکبر تاریخاں دے اندر بات بڑا وعدے طور پہ کچھ لوگ کہندے نے پوری زمین دے اوپر سیلاب آیا ہے اللہ اکبر کچھ لوگ کہندے نے صرف عراق دی سرزمین تے عذاب آیا ہے ایک قوم عراق دے اندر بسن والی سی اللہ اکبر اللہ حضرت نوح علیہ السلام دی قوم اللہ اکبر اللہ جس وقت حضرت نوح علیہ السلام دی کشتی جودی پہاڑ تے لگ جاندی اور تاریخ دانا نے اس کشتی دے آثار بعد اندر بھی دریافت کیتے نے جودی پہاڑ عراق دی مشرقی سائیڈ تے جتے ترکی تے شام دی سرحد لگ دیئے اس جگہ تے جودی پہاڑ واقع میں دی چوٹی دے اوپر کشتی دے آثار آج بھی سائنس دانا نے تلاش کیتے نے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسان حضرت کعب بن احبار بیان فرمان دینے کہ نوح علیہ السلام دے نال کشتی دی اندر جڑے افراد سوار سن انہاں چو انہاں دے ایک بیٹے دا نام حام ہے دوسرے دا نام سام ہے تیسرے دا نام یافس ہے اور انہاں تنہ بیٹیاں دیاں تنوں بیویاں حضرت نوح علیہ السلام دا بڑا بیٹا کنان وہ بھی کشتی دا سوار نہیں بن سکیا اللہ اکبر نندی بیوی بھی کشتی دی سوار نہیں بن سکی اللہ اکبر آنکھاں دے سامنے حضرت نوح علیہ السلام دی بیوی بھی غرق ہو گئی ہے بیٹا بھی غرق ہو گئے ہے اللہ اکبر حضرت نوح علیہ السلام نے التجا کی تھی قرآن دی زبانی میں تیرے سامنے رکھی ہے جو اللہ رب العزت نے حکم صادر کی تھا وہ بھی میں تیرے سامنے رکھ چھڑے ہے اللہ اکبر مسند احمد دے اندر امام احمد بن حنبل روایت لے کر کے آئے نے جامع ترمذی دے اندر بھی
روایت سیدنا سمرہ بن جندب رضی اللہ تعالی بیان فرما دینے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے سام ابو العربی وحام ابو الحبشی ویافس وبروم پاک پیغمبر علیہ السلام فرما دینے نوح علیہ السلام دا بیٹا سام اے عربیاں دا باپ بنے اور انہاں دا بیٹا حام اے حبشیاں دا باپ بنے اور تیسرا بیٹا یافس اے رومیاں دا باپ بنے اللہ اکبر اللہ باقی جتنی نسل چلی ہے اللہ اکبر اللہ غور کریوں سونے حضرت نوح علیہ السلام دینا بیٹیاں جو چلی ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں تاں کر کے تے حضرت نوح علیہ السلام نو ثانی آدم کے آجان دے اللہ اکبر اللہ جی میں آدم علیہ السلام تو اگے نسل چلی وہ ساری دی ساری نسل جڑی پانی دی جناب نظر ہو گئی غرق ہو گئی تباہ و برباد ہو گئی حتیٰ کہ اتھو تک لوگاں نے لکھی ہے انہاں دے اندر جناب ایسے نجومی لوگ بھی پائے جاندے سن اللہ اکبر اللہ کاہن لوگ بھی پائے جاندے سن اللہ اکبر اللہ اس حد تک کہ جناب حد کراس کر چکے سن جبرائیل آئے نے پاک پیغمبر علیہ السلام نے روایات دے متعلق فرمایا ہے بنی اسرائیلی روایات نے انہاں نے سچ بھی نہیں کیا جا سکدا تے جھوٹ بھی نہیں کیا جا سکدا جس حالت اندر نے اسے حالت اندر ہی بیان کرنی ہے کر دیو نہیں کرنی تے نہ کرو پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا ہے تاریخ والے کی لکھ دینے اللہ اکبر اللہ کے جناب جبرائیل آئے نے ایک نجومی تک کاہم دے سامنے کھڑے نے اللہ اکبر اللہ کہنے لگا 10 جبرائیل کی تھے وے جبرائیل کی تھے وے اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کرنا کس حد تک کے لوگ اللہ اکبر اللہ حد کراس کر چکے نے کہنے لگا نہ جبرائیل زمین تے وے نہ آسمان تے وے یا تو یا میں اپنے دوواں چو ایک جبرائیل ہے اللہ اکبر اللہ جبرائیل نے جا کر کے دسے اللہ سونے ایک قوم ساریاں ادھا پھلانگ چکی ہے اللہ اکبر اللہ انہاں دی اندر کاہن تے نجومی پندہ آغاز بھی حضرت نوح علیہ السلام دی قوم دی اندر ہوئے بت پرستی دا آغاز حضرت نوح علیہ السلام دی قوم چو ہوئے اللہ اکبر اللہ تے سب تو پہلے جگت بازی تے ٹھٹھے تے مخول دا مذاق اللہ اکبر بھی حضرت نوح علیہ السلام دی قوم نے کیتے مسند احمد بن حنبل دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان فرما دینے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دیں اللہ اکبر اللہ فرما دینے میں ایک دن ایک یہودی کو لو پوچھے انہاں نے جناب 10 محرم یوم عاشور دا روزہ رکھے ہوئے میں انہوں پوچھے تو 10 محرم دا روزہ کیوں رکھے ہے اللہ اکبر کہنے لگا کہ اس دن جناب حضرت نوح علیہ السلام دی کشتی جودی پہاڑ دی اوپر آ کے لگی سی اللہ اکبر اللہ تے دوسرے نمبر تے موسیٰ علیہ السلام دی قوم نو اللہ نے فرعون تو نجات دلوائی اس وجہ کر کے اس دن دا روزہ رکھنے پاک پیغمبر علیہ السلام نو آ کر کے دسے میرے پاک پیغمبر علیہ السلام جی یہودی کہیں دن اسی شکرانے دا روزہ رکھنے 10 محرم دا اے 2 وجہ انہاں بیان کیتیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کائنات دی اندر بسنے والے انسانوں فرمایا ساڈا حضرت موسیٰ علیہ السلام دے نال انہاں نالوں زیادہ گہرا تعلق ہے لہذا اس واسطے پاک پیغمبر علیہ السلام بھی 10 محرم دا روزہ تے پہلے بھی رکھیا کر دے سن مگر میرے نبی فرما دینے اگر میں محمد اگلے سال زندہ رہا اسی 9 تے 10 دا روزہ رکھاں گے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بات بیان کر دیتی ہے حضرت نوح علیہ السلام اللہ دے بڑے شکر گزار بندے نے سورہ اسراء دے اندر اللہ رب العزت فرما دینے انہو کان عبدا شکورا حضرت نوح علیہ السلام میرے بڑے ہی شکر گزار بندے نے حضرت نوح علیہ السلام کھانا کھاندے کہندے الحمدللہ پانی دا گھٹ پیندے کہندے الحمدللہ لباس زیبے تن کر دے کہندے الحمدللہ ہر موقع تے الحمدللہ الحمدللہ دے بول بولیا کر دے حضرت نوح علیہ السلام سیدنا انس بن مالک رضی اللہ تعالی بیان فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر
पैगंबर फरमाते ने इन्ना अल्लाह यरदा अनिल अब्दी अन याकुला कलफ हमिद। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने जेड़ा बंदा खाना खान लगे अल्हम्दुलिल्लाह पढ़ दे, पानी पीन तो बाद अल्हम्दुलिल्लाह पढ़ दे। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने कोई भी अल्लाह की नेमत इस्तेमाल कर दे अल्हम्दुलिल्लाह पढ़ दे। मेरे नबी फरमाते ने इन्नल्लाह यरदा, अल्लाह इस बंदे ते राजी हो जाते ने, अल्लाह इस बंदे ते राजी हो जाते ने। हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत पे गौर करियो सोने, तवज्जो करना। तिबरानी दी अंदर हजरत अब्दुल्ला बिन उमर रज़ियल्लाहु तआला बयान फरमाते ने पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों कायनात के अंदर बसने वाले इंसानों, हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम दे मुतल्लक मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम बयान फरमाते ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम हर महीने दे 3 रोज़े रखिया कर दे जिन्हों अय्याम 20 बोलिया जाता है। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम हर महीने 3 रोज़े रखिया कर दे। अल्लाहु अकबर अल्लाह। हजरत दाऊद अलैहिस्सलाम एक दिन रोज़ा रखिया कर दे, एक दिन छड़िया कर दे। पाक पैगंबर अलैहिस्सलाम बयान फरमाते ने ते हजरत नूह अलैहिस्सलाम रोज़ाना ही रोज़ा रखिया कर दे, रोज़ाना ही रोज़ा रखिया कर दे। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गौर करियो सोने वीरा तवज्जो करना। अल्लाहु अकबर। हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम दे मुतल्लिक रावी बयान कर दे अल्लाहु अकबर अल्लाह। तूफान तक हजरत जनाब नूह अलैहिस्सलाम दी उम्र 950 साल सी। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास बयान फरमाते ने अल्लाहु अकबर। फिर आप 480 साल दी उम्र दे अंदर मुकामे रिसालत फायद किया गया। तूफान तो बाद जनाब 350 साल जिंदा रहे। इस तरीके नाल अल्लाहु अकबर। एक रवायत दे अंदर हजरत नूह अलैहिस्सलाम दी उम्र 1050 साल बनती है। दूसरी रवायत के मुताबिक 1780 साल बनती है। अल्लाहु अकबर। गौर करियो सोने तवज्जो करना। मगर राजे मौकफ जेड़ा 1050 साल हजरत जनाब नूह अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र। इब्ने जरीर और अल्लामा अदरकी ने अब्दुर्रहमान बिन साबित दीगर ताबईन दे हवाले नाल लिखे है सैयदना नूह अलैहिस्सलातु वस्सलाम नू जिस जगह ते दफन किया गया वो जगह अज मस्जिद हराम के अंदर शामिल हो चुकी है। वो जगह मस्जिद हराम अंदर शामिल कर दी गई है। यानी मक्के की सरजमीन ते हजरत नूह अलैहिस्सलाम नू दफन किया गया है। पहले जितने भी नबी अंबिया रसूल गुजरे ने किसी नबी दी कबर अल्लाह रब्बुल इज्जत ने वाजे नहीं होने दी थी। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर दी कबर वाजे वे और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दुआ करके गए अल्लाहुम्मा ला तजल कबरी वसनैय्यबद, अल्लाहुम्मा ला तजल कबरी वसनैय्यबद। अल्लाह मेरी कबर ते किसे नू सजदा ना करन देवी। नूह अलैहिस्सलाम दी कौम दे अंदर जेड़े 5 वली पाए गए अल्लाहु अकबर अल्लाह कौम ने अगे चल के उन्होंने सजदे कीते, उन्होंने दियां मूर्तियां बनाईयां। अल्लाहु अकबर अल्लाह। ते जे किसी नबी दी कबर चल जाती उस कौम ने छड़ना सी कोई। अल्लाहु अकबर। साडे मुआशरे दे अंदर है ना जेड़ा जनाब गलों ला दे अद्धा हो जाता है, तेड़ों ला दे पूरा हो जाता है। इन्हों पाकी का पता ना पलीती का पता। अल्लाहु अकबर। मर जाए तो जनाब कबर दे उत्ते की कुछ हुंदा है, फिर सारा कुछ असीं वेखने आ। अल्लाहु अकबर। गौर कीजिए पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इस कौम ने सब तो पहले गैरुल्लाह के सामने सजदा किया, बुत परस्ती का आगाज किया। कबर परस्त सब तो पहले नूह अलैहिस्सलाम दी कौम बनी है। अल्लाहु अकबर अल्लाह। फिर इन्होंने नबी नू इस्तेहदाद से जनाब मजाक कीते, उन्होंने नाम ठट्ठे बाजियां कीतियां जिदी वजह करके अरशां वाले रब नू इतना गुस्सा आया। अल्लाह रब्बुल इज्जत ने गोते दे दे के मारे, अल्लाह ने डबो डबो के मारे। अल्लाहु अकबर अल्लाह। और दसिया लोगो जदों मैं रब दा हुक्म आ जाए
پھر اوتھے نبی دی بھی چل دی نہیں. حضرت نوح نے التجا کی تھی اللہ میرا پتر ہے. فرمایا نبی نوح خبردار ہون گل کر لئی دوبارہ گل نہ کری. میرے پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا لوگ کٹھے ہو کے حضرت نوح علیہ السلام کو جان گے آؤ جی ثانیے آدم ہو آدم تو بعد تو اڈی جناب اگے نسل آؤ عرشاں والے رب دے سامنے التجا کرو. تو انو رب نے اپنا عبدن شکورا شکر گزار بندہ بھی آکھے ہے آؤ رب اگے التجا کرو. حضرت نوح علیہ السلام مات جوڑ دیں گے وہی میں نہیں کہہ سکتا. کیوں؟ فرمایا میں ایک بار دے پتر دی ایک دی سفارش کیتی سی تے میرا شرط ہون جے میں انہاں دی کراں تے میرے وس دی گل نہیں. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا سید ولد آدم میں آدم دی اولاد دا سردار ہاں فلا فخرا مگر میں فخر نہیں کردا. اللہ اکبر سونیوں سبق کی ملیا اللہ اکبر اللہ کہ اگر اس معاشرے نو دیکھئے اللہ اکبر اللہ حضرت نوح علیہ السلام دا دور دیکھئے جی میں قرآنی آیات دا ٹھٹھا اور مذاق اس دور اندر اڑایا جاندے آج کٹ کیتا جاندے. اللہ اکبر اللہ اس واسطے آئیے ان باتاں نو چھوڑیے اے جو رب دی طرفوں عذاب دیاں صورتاں شکلاں سامنے ہوندیاں نے. حضرت نوح علیہ السلام نے اودوں دا وظیفہ بیان کیتا ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ حال ایک کوئی ہے او دے کولو معافی مانگ لو او دی ناراضگی دور ہو جائے گی او تو اڑتے راضی ہو جائے گا. رحمتاں دیاں بارشاں وسن گیاں بارشاں بے موسمیاں نہیں ہون گیاں رحمت دی بارش وسے گی. مال بھی اللہ بدا دے گا اوے اللہ پتر بھی عطا کر دے گا. اللہ ندی نالیاں چے پانی موزن کر کے فصلہ بھی ٹاپ دیاں کر دے گا. مگر کم ایک کوئی یہ گناہ چھڑ دے ہو او دے کولو معافی مانگ لو. اللہ کولو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے وما توفیقی الا باللہ.